دی اج ماواں دی ذمہ داری سی اپنی دھیاں نو سیدہ زینب دے پردے دی کوئی گل سنا دیا تاکہ دھیاں دے اندر جناب دنیا دی دولت تے دنیا دی عیاشی تے بدماشی دی ہوس نہ ہوندی کوئی گل بی فاطمہ زہرا پاک دی سنا دیا تے جناب بیٹیاں ایک موبائل پیچھے عزت نہ ویچ دیا جناب چند ٹکیاں دے لوڈ پیچھے آبرو دے سودے نہ دے ماں پیو دیاں دہلیزاں پار نہ دیا یہ دھیاں نو بی فاطمہ دے حیا دے کسے سنائے جانے آؤ تانوں لے کے چلیے جس ویلے ماں دیا تربیت ایسیاں جس ویلے باپ دی تربیت دین والی پھر بیٹیاں کیسیاں جناب اعلیٰ آؤ جناب نبیاں دے سردار دی بیٹی دی گل کرا حسین پاک دی اماں جان دی گل کرا جناب اعلیٰ او سیدہ پاک دے دروازے تے جدو سوالی آیا میرے کریم آقا دو عالم دے دروازے تے سوالی پہلے آیا آقا فرمایا جاؤ علی دے دروازے تے دستک دے ہو شاید کچھ ہوئے اس ویلے دستک ہوئی اللہ دے نام تے کچھ دے ہو تے بی بی پاک فرما دیا کنیز نو کون آیا آکھیا بی بی پاک کوئی سوالی آیا ہے فرما جا دیکھ گھر کی ہے کچھ نہیں دین واسطے آپ نے فرمایا پھر لب کی ہے دوسری واری بھی آکھیا کچھ نہیں جدو تیسری واری پوچھیا جنت دی سردار جنت دی عورتاں دی سردار نے تے کنیز نے جواب دیتا کچھ کوئی نہیں تے آپ نے جناب اعلیٰ او اپنی مقدس چادر اپنی کنیز دے پلو وچ بن کے فرمایا جا فلاں یہودی کل اے بیچ کے انہوں کہے دے بدلے وچ تھوڑے جو دے دے محمد عربی دے گھرانے تو کوئی خالی نہیں جانا چاہیے ذرا غور کرو جس ویلے پہنچی ہے کنیز یہودی دے دروازے دے اتے کہہ دیئے میں نو بھیجی آئے ساڑھے نبی رحمت دی بیٹی نے میں حسین دی اماں جان دی کنیز اس واسطے آیا کہ دروازے دے اتے سوالی کھڑا ہے اکھا پھر میں کی کرا اکھا سوالی کھڑا ہے دروازے دے گھر وچ شاید کوئی نہیں دین واسطے انہیں آکھا ایک ہی اپنے آنچل وچ بن کے لے آئی آکھا اے بی بی پاک دی چادر ہے سیدہ فرمایا اے رکھ لے لیکن سوالی واسطے کچھ جو تے آٹا دے دے تاکہ ساڑھے دروازے تو کوئی خالی نہ مڑے اجے نظر نہیں پئی اس چادر تے کپڑے وچ بندی ہوئی چادر اتنی گل سنن دی دے رہے کہ سوالی واسطے محمد عربی دی بیٹی دی چادر آئی یہودی کہندا لا الہ الا اللہ و محمد الرسول اللہ کیا کہنے اس گھرانے دے جڑے اتنے سخی اتنے لجپال جاؤ سارا گھر بھی لے جاؤ میری دکان بھی لے جاؤ تے آکھو میں بھی حضور دا میرا گھرانہ بھی حضور دا مصطفیٰ کریم نے غلامو ایویں تے نہیں بریلی والا بابا فرما گیا کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ تو ہے سب گھرانا تو ہے این نور تیرا سب گھرانا اج ضرورت بیٹیاں نو اے واقعات سناون دی تاکہ کوئی بیٹی اپنے سسرال تو اس واسطے لڑ کے نہ نکلے کہ 2 سال دا پرانا فریج پہ آئے ساڈا فریج نہیں بدلیا ساڈا ٹی وی نہیں بدلیا ساڈی فلاں شے نہیں بدلی تاکہ بیٹی نو پتہ لگے اساں او سیدہ پاک دے منن والے جنہاں اپنے گھر دے فاقے دیکھ کے بھی شکوہ نہیں
نہیں کیتا بلکہ چکی چلا کے بھی مولا دا شکریہ ادا کیتا کچھ بولو اج ضرورت سی بیٹیاں نو گل سناون دی اج ضرورت سی لیکن نہ پیو کل ٹائم ہے نہ ماں کل ٹائم ہے نہ بہنا کل ٹائم ہے چھوٹے بھائی نو سکھاون واسطے نہ وڈے بھائی کل چھوٹیاں بہنا واسطے ٹائم ہے مسلمانوں سوچو تے صحیح کدی چولہے تے کٹھے ہو جاندے سا چلو روٹی کھانے ایک دوجے دا حال پوچھیا جاندا سی اے ایسی لعنت آئی موبائل والی اے نے جناب اعلی روٹی ویلے بھی ایک دوجے نو کٹھا نہ بہن دیتا ہر کوئی کہندا میری روٹی کمرے میں دے جاؤ بستر دے جاؤ ابے دے اگے بیٹھ کے بھی ابے نال گل کوئی نہیں ماں کے بیٹھ کے بھی ماں نال گل کوئی نہیں ذرا غور تے کرتے جاؤ او ساری رات نیٹ وچ پاگل ہو کے گرن والے ہو اے ہوگی ماں ہے جدو تیری طبیعت خراب ہوئی سی اے ماں ہی سی تیری جڑی ساری رات لے کے تینو آنگن وچ پھردی رہی ہے میرے بچے دی طبیعت خراب ہے اج اسے ماں دا سا اوکھا ہوندا ہے جویں تیرا سا اوکھا سی لیکن تو 10 منٹ بھی ماں دا سر دباون نہیں آندا اماں دی طبیعت پوچھن بھی نہیں آندا اماں تیری رات کیویں گزردی ہے جدا سا اوکھا ہوئے اون دی گھڑی اوکھی ہوندی ہے رات تے بڑی دور دی بات ہے تو سر رات نیٹ وچ گزار دتی ماں نال نہ بیٹھے جنہیں لوریاں دیندے تینو رات گزاری سی تو نیٹ وچ ساری رات فلم وچ گزاری پیو نال تو 10 منٹ نہ بیٹھا جڑا سردیاں وچ وی تیری خاطر ملاں وچ کم کردا کردا بڈھا ہو گیا تو اپنے ابے واسطے ٹائم نہ کڈیا یاد رکھ ساتھیا سدا جوانیاں نہیں رہنیاں سدا صحتاں نہیں رہنیاں تو بھی بڈھا ہونا ہے تینو تے مینوں بھی بڑھاپا تے موت دا سامنا کرنا ہے میاں صاحب فرماندے نے سدا نہ باغی بل بل بول تے سدا نہ باغ بہار سدا نہ ماپے حسن جوانی تے سدا نہ صحبت یار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری لبیک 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 یا رسول اللہ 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 لبیک مسلمانوں ذرا اور کردے جاؤ سا کس آقا دے منن والے جنہ دے حیا دے بارے سید عائشہ فرماندیاں نے عرب دی کماری لڑکی اتنے حیا والی نہیں ہوندی جتنا میرے نبی حیا والی اونچا بولو ایمانداری نال دسو بےہودہ فلماں ڈرامے دیکھنا حیا ہے کہ بے حیائی ہے زنانی کسے دی ہوندی ہے فلم وچ کسے اور دی بنی ہوندی ماں کسے دی ہوندی ہے فلم ڈرامے وچ کسے اور دی بنی ہوندی ڈرامے دی ماں بھی جھوٹھی بہن بھی ہولی ہولی بول دے پہ ڈرامے دی بڈھی بھی ڈرامے دا پیو بھی ڈرامے دا بھائی بھی ڈرامے دی گولی تے موت بھی ڈرامے دی تباہی تے اگ بھی جھوٹھی تے جھوٹ واسطے ساڈی قوم لینا بھی لگ دی ہزاراں روپیے بھی بھر دی ہے 3 گھنٹے بیٹھی بھی رہندی ہے تے کدی اے بھی نہیں کہندی کہ لیٹ ہو گیا ایویں ہوندا کہ نہیں تے جمعے دے خطبے تے مولوی صاحب 10 منٹ زیادہ لا دے سب تو پہلے گھڑی بندہ او دکھائے گا جنہوں کل ہو اللہ نہیں آتی گل ہسن دی نہیں گل رومن دی عید دے دن مولانا 10 منٹ خطبے چ اضافے کر دے سب تو پہلے اس بندے آواز دینی مولوی صاحب ٹائم ہو گیا ہے جس بندے روزہ ایک بھی نہیں رکھے پورا سال مسجد تے نہیں بڑھیا مسلمانوں اے یاد رکھنا
حشر کو یہ ہوگا معلوم جیتا کون اور ہارا کون. یہ تے تینوں میدان معاشر وچ پتہ لگے گا جنہاں نو تو حقیر سمجھ کے ٹھکرا گیا جدو محمد عربی دے قرب وچ کھڑے ہون گے تینوں لگ پتہ جائے گا. خدا را اپنے علماء دی پہچان کر، انہاں دی عزت و احترام کر. دیکھو جی بارڈر دی کونے تے سردی ہوئے گرمی ہوئے پہرے دیون والا سپاہی ان دی وجہ تو تساں اطمینان نال سوندے ہو کہ نہیں؟ ہولی ہولی بول دے پے. تے ہن کوئی بندہ آکھے کہ بھائی سانو کی ٹینشن ہے، نہ دے وے پہرا آ جاوے واپس، سانو کی ٹینشن ہے؟ پیارے آ جے میں فوجی تیرے ملک دی جغرافیائی سرحد دا محافظ ہے، ایویں مولانا تیرے ایمان دی سرحد دا محافظ ہے. اچھا بولو. انہاں دے بغیر نہ تیرا کوئی نکاح پڑھن والا، نہ کوئی تہاڈا جنازہ پڑھن والا، نہ تہاڈے کناں وچ بانگاں پڑھن والا، نہ کوئی تانوں نکاح دے مسائل پاکی پلیدی دے مسائل دسن والا. پھر بھی تساں گلاں کرو کہ جناب مولویوں نے یہ کر دیا، مولویوں نے وہ کر دیا. اے گلاں مسلمان نو زیب دیندیاں نہ رکھو. امام جے پسند کوئی نہیں، جے علم والا کوئی نہیں، جے دین نہیں جاندا تے نہ رکھو. اتنی کیڑی تکلیف آئی ہے تانوں سپ لڑیا؟ رکھو، پڑھیا لکھیا رکھو، لیکن جدو مسلے تے کھڑا کر دیو تے پھر دلوں عزت کرو.